السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
محمدٌ رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه أشداء على الكفار الرحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بات بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید الاولین والآخرین امام الکل ختم الرسل سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تھی ذات گرامی تھے اللہ پاک نے اس کائنات نو تخلیق فرمائے بنائے اور اس کائنات اندر انسانیت وچوں حضرات انبیاء علیہم الصلاۃ والسلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا انبیاء علیہم الصلاۃ والسلام تو بعد حضرات صحابہ جتنے بھی نبی رسول گزرے نے نبیاں تو بعد ہر نبی دے صحابہ افضل اور اعلیٰ نے اور سارے نبیاں دے صحابہ وچوں ساتھیاں وچوں سنگیاں وچوں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساتھی سارے انبیاء دے ساتھیاں نالوں افضل دے اعلیٰ ہے گویا کہ انبیاء علیہم الصلاۃ والسلام تو بعد اگر اس کائنات اندر کوئی عظیم ہستیاں نے اعلیٰ ہستیاں نے وہ میرے اور تہاڈے پیر و مرشد علیہ الصلاۃ والسلام دے ساتھی نے آپ دے صحابہ نے اللہ نے اپنے
نبی دے ساتھیاں نو، اپنے نبی دے سنگیاں نو دنیا دے ہی جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ تسیو میں یا کوئی اور اعلیٰ شخصیت نیک تہجد گزار نیک اعمال کرن والے وہ دے متعلق حسن ظن رکھیا جا سکتا ہے یہ بندہ جنتی ہے۔ کیوں؟ وہ نیک اعمال کردا ہے، اللہ نو راضی کرن والے اعمال کردا ہے، حسن ظن تے رکھیا جا سکتا ہے کہ فلاں عالم دین، فلاں اللہ دا ولی وہ جنتی ہے۔ لیکن بندہ انہوں حقیقت دے اندر جنتی نہیں کہہ سکتا کہ بندہ واقعی ہی جنتی ہے۔ حضرات صحابہ نبی علیہ السلام دے ساتھی، آپ دے جانثار، اللہ نے انہاں نو دنیا تے چلدیاں پھردیاں جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ فرمایا کہ میرے نبی دے ساتھی، میرے نبی دے جانثار کلہم فی الجنہ، سارے دے سارے میرے نبی دے صحابہ جنتی نے۔ اور جیڑا انہاں صحابہ دے ایمان دے اندر شک کردا ہے کہ معاذ اللہ استغفر اللہ فلاں صحابی پہلے ایماندار سی، بعد دے اندر ایمان تو پھر گیا ہے، کئیاں صحابہ نے شروع دے اندر ایمان لے آندا، بعد دے اندر منحرف ہو گئے نے۔ جس بندے دا اے عقیدہ ہے او مسلمان ہی نہیں، کیونکہ قرآن پاک دے اندر اللہ پاک نے نبی علیہ السلام دے صحابہ دے ایمان نو معیار حق قرار دیتا ہے۔ فرمایا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ جیسا ایمان لیاؤ گے پھر تسی ہدایت یافتہ بنو گے، پھر تسی کامیاب ہو جاؤ گے، پھر تسی بلائیاں پا جاؤ گے، پھر تسی جنتی بن جاؤ گے۔ اللہ پاک نے نبی علیہ السلام دے صحابہ دے ایمان نو معیار حق بنا دیتا ہے۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے اس بات دا تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر کے کہہ دیو، اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ فرمایا اے دنیا کائنات دے لوگو، اے اہل کتاب عیسائی یہودیو، اگر تسی میرے نبی دے ایمان جیسا ایمان لے آؤ گے، میرے نبی دے جڑے جانثار نے صحابہ نے اونا جیسا ایمان لے آؤ گے، فرمایا ما آمنتم بہ فقد اہتدوا، فرمایا تسی ہدایت پا جاؤ گے، تسی ہدایت والے بن جاؤ گے۔
جدو اے آیت نازل ہوئی اس وقت میرے نبی دے جانشار بہت زیادہ ہو گئے نے. آپ دے مکے دے اندر بھی ساتھی جانشار ایمان والے بہت زیادہ نے. مدینہ طیبہ دے اندر بھی بہت زیادہ ساتھی آپ دے بن گئے نے. ابو بکر بھی مدینے دے اندر مکے دے اندر ابو بکر نے ایمان قبول کیتا ہے. جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے، حضرت عثمان نے، حضرت علی نے، حضرت سعد نے، حضرت سعید نے نبی پاک مدینے دے اندر گئے. بڑے سارے آپ علیہ السلام تے جانشار بن گئے. جیڑے لوگاں دے نے نبی دے چند ساتھی سن، چند ایمان والے سن، باقی ایمان والے نہیں سن. اے قرآن دی آیت اللہ پاک فرماتے نے اگر میرے نبی دے صحابہ جیسا ایمان لیاؤ گے پھر میں تواڈے ایمان نو قبول کراں گا. جدوں اے آیت نازل ہوئی مدینے دے اندر آپ علیہ السلام دے بہت سارے ساتھی نے جنہاں نے ایمان قبول کیتا ہے. بہت ساری خواتین نے جنہاں نے ایمان قبول کیتا ہے. جیڑے صحابہ تے تبرہ پاسی کردے نے، صحابہ نو برا بلا بول دے نے، صحابہ تے تنقیس کردے نے، انہاں نو اس آیت غور کرنا چاہیے. اس آیت نازل ہون تو بعد میرے نبی دے بہت سارے جانشار صحابہ جنہاں نے نبی علیہ السلام تے ایمان لیاندا ہے، جیڑے نبی پاک علیہ السلام دے ساتھی بن گئے نے. آؤ اللہ دے قرآن دا ایک اور مقام سنو. اللہ نے اپنے نبی دے ساتھیاں نو جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے. فرمایا میرا ابو بکر جنتی ہے، میرا عمر جنتی ہے، میرا عثمان جنتی ہے، میرا علی جنتی ہے، میرا سعد سعید جنتی ہے، طلحہ میرا جنتی ہے. نبی پاک علیہ السلام دے صحابہ نو اللہ نے جنت دیا خوشخبریاں سنا دی تھیاں نے. اللہ فرماتے نے لیکن الرسول والذین آمنوا معہ جاہدوا باموالہم وانفسہم واولئک لہم الخیرات واولئک هم المفلحون. اللہ پاک فرماتے نے لیکن الرسول والذین آمنوا معہ، وہ لوگ جنہاں نے ایمان لیاندا نبی دے اوپر ایمان لیاندا نبی دے ساتھی بنے. جاہدوا باموالہم وانفسہم، انہاں نے اپنی جاناں دے نال اللہ دے رستے دے اندر جہاد کیتا. کفار دے نال لڑدیاں اپنی جاناں دے دیتیاں، اللہ دے مال اللہ دے رستے دے اندر قربان کر دیجئے. اللہ فرماتے نے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. فرمایا اے میرے نبی دے جانشار فلاح پان والے نے، کامیاب ہون والے نے. اگے اللہ فرماتے نے اعد اللہ لہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک الفوز العظیم. اللہ پاک
پاک فرماتے نے میں انہاں واسطے باغات تیار کیتے نے، میں انہاں واسطے جنتاں تیار کیتیاں نے، میں انہاں واسطے طرح طرح دے باغات تیار کیتے نے جنہاں دے نیچے نہراں جاری نے۔ اللہ نے نبی پاک علیہ السلام دے صحابہ واسطے طرح طرح دی نہراں جاری کر دیتیاں نے، کتے میٹھے پانی دی نہراں جاری نے، کتے شہد دی نہراں جاری نے، کتے شراب طہورہ دی نہراں جاری نے۔ اللہ پاک نے مختلف نہراں اپنے نبی دے صحابہ اپنے نبی دے جانشاراں واسطے تیار کیتیاں نے۔ اللہ فرماندے نے خالدین فیہا، فرمایا انہاں جنتاں دے اندر میرے نبی دے صحابہ میرے نبی دے جانشار ہمیشہ ہمیشہ رہن گے۔ اس جنت دے اندروں میرے نبی دے ساتھیاں نو نکالیا نہیں جائے گا۔ اگے اللہ فرماندے نے ذالک الفوز العظیم، فرمایا اے بہت بڑی کامیابی ہے۔ قرآن دا ایک اور مقام 10ویں پارے دی آیت ہے، اللہ پاک فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ فرماتے نے والذین آمنوا، وہ لوگ جنہاں ایمان لیاندا وہاجروا تے اللہ دے رستے دے اندر ہجرتاں کیتیاں، مکیوں مدینے دے اندر گئے، مکیوں حبشہ دے اندر گئے۔ اللہ پاک فرماندے نے وجاہدوا فی سبیل اللہ، تے اللہ دے رستے دے اندر کفار دے نال کافراں دے نال اللہ دے دین نو بلند کرن واسطے لڑائیاں کیتیاں، جہاد کیتا۔ اللہ فرماندے نے والذین آووا ونصروا، اور او لوگ جنہاں نے انہاں مہاجرین دی مدد کیتی جڑے مکہ چھوڑ کے حبشہ دی طرف گئے یا مکہ چھوڑ کے مدینہ طیبہ دی اندر تشریف لے گئے۔ اللہ فرماتے نے والذین آووا ونصروا، انہاں مہاجرین دی مدد کرن والے یعنی مدینے دے لوگ، مدینے دے نبی پاک دے ساتھی، مدینے دے اندر نبی پاک دے ساتھی بنن والے، آپ دا کلمہ طیبہ پڑھ کے مسلمان ہون والے، آپ دے جانشار۔ اللہ فرماتے نے اولئک هم المؤمنون حقا، اللہ فرماتے نے اے جڑے مہاجر نے، جہاد کرن والے نے، اللہ دے رستے دے اندر اپنا مال خرچ کرن والے نے، ہجرتاں کرن والے نے، اے مہاجرین دے، اے انصاری جنہاں نے انہاں مہاجرین دی مدد کیتی ہے، انہاں نو رہن واسطے ٹھکانے دیتے نے، انہاں نو رہن واسطے رہائشاں دیتیاں نے، انہاں نو کاروبار دیتا ہے۔ اللہ فرماندے نے اے مہاجر تے انصاری صحابہ، اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا، اللہ فرماندے نے اے سارے دے سارے مومن نے، اے سارے دے سارے حق والے نے، لہم مغفرۃ ورزق کریم۔ اللہ فرماتے نے میں انہاں واسطے اپنے نبی دے جانشار واسطے مغفرت تیار کیتی ہے، میں انہاں اپنے مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے، ورزق کریم،
فرمایا میں انہوں جنت عطا کر دیتی ہے۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ پاک فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار، فرمایا او میرے نبی دے ساتھی کفار دے نال بڑے سخت نے، انہاں دے نال بڑے سختیاں دے نال پیش ہون والے نے، رحماء بینہم، فرمایا میرے نبی دے جڑے جانشار نے ساتھی نے آپس دے اندر رحماء بینہم، آپس دے اندر رحم دل نے، آپس دے اندر محبتہ کرن والے نے، آپس دے اندر الفتہ کرن والے نے، رحماء بینہم تراہم رکعا سجدا، فرمایا تسی انہاں دے چہرے دیکھو گے، انہاں دے چہریاں تے اینا پیشانیاں تے سجدے دے نشان پہ ہون گے، انہاں نو تسی دیکھو گے رکوع دی حالت دے اندر ہون گے، انہاں نو دیکھو گے سجدے دی حالت دے اندر ہون گے۔ اللہ فرماتے نے یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ فرماتے نے میرے نبی دے جانشاراں دا تذکرہ تورات اندر بھی موجود ہے، میرے نبی دے جانشاراں دا تذکرہ انہاں دا ذکر انجیل دی اندر بھی موجود ہے۔ قرآن پاک دا ایک اور مقام اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک فرماتے نے او لوگ جنہ پہلے پہلے ایمان قبول کیتا ہے، چاہے او مہاجرین وچوں نے، چاہے انصاریاں وچوں نے، چاہے جڑے مکہ چھوڑ کے مدینہ دے اندر جنہ ہجرت کیتی ہے وہ میرے نبی دے جانشار نے یا مدینے دے رہن والے نے، اور جنہ نے انہ دے پیچھے پیچھے ایمان نو قبول کیتا ہے، اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں نبی دے انہ جانشاراں دے راضی ہو گیا ہاں، میں انہاں نو جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے، میں انہاں نو اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے، میں انہاں تے راضی ہو گیا ہاں، اے میرے تے راضی ہو گئے نے، خالدین فیہا ابدا، فرمایا او
میرے نبی دے ساتھی میرے نبی دے جانثار انہاں جنتاں دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے میں انہاں واسطے طرح طرح دیاں نہراں جاری کیتیاں نے اس جنت دے اندر انہاں نوں کدی بھی نکالیا نہیں جائے گا ذالک الفوز العظیم اللہ پاک فرماتے نے یہ بہت بڑی کامیابی ہے قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون اللہ پاک فرماتے نے وہ لوگ جنہ ایمان لے آندا اللہ دی ذات ایمان لے آندا وہ دے رسول تے ایمان لے آندا ثم لم يرتابوا پھر انہاں شک نہیں کیتا وجاہدوا بأموالهم وأنفسهم في سبيل الله انہاں نے اللہ دے رستے دے اندر کفار دے نال جہاد کیتا ہے اپنے مالاں دے نال اپنی جاناں دے نال اللہ دے رستے دے اندر اپنا مال بھی لٹانا پیا تے اللہ دے رستے دے اندر اپنا مال بھی پیش کر دیتا ہے جان دینی پئی تے جان دی پرواہ نہیں کیتی اللہ دے رستے دے اندر اپنی جان بھی قربان کر دیتی ہے اللہ فرماتے نے اولئک هم الصادقون فرمایا ای سچے مومن نے اللہ اپنے نبی دے جانثاراں نوں کتے صادقون کہہ رہا ہے کتے مفلحون کہہ رہا ہے کتے راشدون کہہ رہا ہے کتے اللہ کوئی تمغہ عطا کر رہے نے کتے کوئی تمغہ عطا کر رہے نے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماتے نے میں اپنے نبی دے جانثار دے راضی ہو گیا میں رب العالمین دی ذات راضی ہو گئے نے میں انہاں نوں اپنی جنت دے سرٹیفکیٹ عطا کر دتے نے تے کتے اللہ پاک فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین ایتھے اللہ ایک دو ساتھی نو نبی دے جانثار نو ایمان والے نہیں کہہ رہے ایتھے اللہ کہہ رہے نے مومنین ایمان والے مومن نہیں کیا مومنین کیا ہے اللہ فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ پاک فرماتے نے میں مومنہ دے نال سودا کر لیا میں مومنہ دے نال سودا کر لیا کہ اے جڑے میرے نبی دے جانثار نے میرے رستے دی اندر اپنی جانا دے دین میرے رستے دی اندر اپنے مال پیش کر دین میں انہاں نوں دے بدلے دی اندر اپنی جنت دا سرٹیفکیٹ عطا کر دینا اللہ نے اس آیت دی اندر مومنین کیا ہے ایک دو صحابہ نوں نہیں کیا کہ اے ایماندار مومنین کیا ہے سارے ساتھی نبی پاک دے جانثار جمتی نے اج دا کوئی ذاکر شیعہ اٹھتا ہے آندہ ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے اندر فلاں غلطی ہے فلاں صحابی دے اندر فلاں غلطی ہے انہیں اے کیتا ہے اللہ فرماندے نے اے دنیا کائنات دے لوگوں
میرے صحابہ تے جرا نہ، میرے نبی دے صحابہ تے جرا نہ کریا جائے، میرے نبی دے صحابہ نو برا بلا نہ کیا جائے۔ میں اپنے نبی دے صحابہ دیا جڑیاں بشر ہوں دے ناتے نال، بشری تقاضے نال جڑیوں غلطیاں ہو جاندیاں نے، میں انہاں نو معاف کر دیتا ہے، میں انہاں دے معافی دا قلم پھیر دیتا ہے۔ اج دے کسے ذاکر نو، کسے شیعہ نو، دنیا کائنات دے کسے بھی انسان نو یہ حق حاصل نہیں کہ صحابہ دے تبرہ بازی کرے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ او صحابہ نے جڑے شریعت دے گواہ نے، نبی علیہ السلام دے صحابہ او صحابہ نے جڑے نبی پاک دی نماز دے اندر جڑا قیام آپ کر دے، نبی پاک دے صحابہ قیام دے گواہ نے، نبی پاک علیہ السلام دے صحابہ نبی پاک دے رکوع دے گواہ نے، نبی پاک علیہ السلام دے صحابہ نبی پاک علیہ السلام دے سجدے دے گواہ نے۔ صحابہ او صحابہ نے جڑے نبی پاک علیہ السلام دے جلسہ استراحت دے گواہ نے، نبی پاک علیہ السلام دے صحابہ او صحابہ نے جڑے تشہد دے گواہ نے، جڑے نبی پاک علیہ السلام دے غزوات دے گواہ نے۔ صحابہ او صحابہ نے جڑے نبی علیہ السلام دیا احادیثاں دے گواہ نے، نبی علیہ السلام دے صحابہ او صحابہ نے جڑے قرآن دے گواہ نے۔ اگر ایمان صحابہ دے ایمان دے اندر بندہ شک کرے گا، او دا ایمان قابل قبول نہیں۔ سابوں تو پہلے نبی پاک علیہ السلام دے صحابہ نو ایماندار کہنا پائے گا، پھر بندہ ایماندار بنے گا۔ اگر نبی دے صحابہ دے اندر کسے ساتھی تے نبی دے ساتھی تے تنقید کردہ ہے، وہ بندہ مسلمان نہیں، کیونکہ قرآن دے اندر اللہ پاک نے صحابہ نو مومن قرار دیتا ہے، تے جڑا انہاں دے ایمان دے اندر شک کردہ ہے وہ گویا کہ اللہ دے قرآن دے اندر شک کردہ ہے، وہ مومن مسلمان نہیں ہو سکتا۔ نبی پاک علیہ السلام آپ علیہ السلام نے ارشاد فرمایا، محبوب فرماتے نے لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیفہ۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، آپ علیہ السلام فرماندے نے لا تسبوا اصحابی، اے دنیا کائنات دے لوگوں میرے صحابہ نو برا پلا نہ کیا جے، میرے صحابہ نو گالیاں نہ دیا جے، میرے صحابہ دی تنقیس نہ کریا جے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فَلَوْ أَنَّ أَحَدَكُمْ أَنفَقَ مِثْلَ أُحُدٍ ذَهَبًا مَا بَلَغَ مُدَّ أَحَدِهِمْ وَلَا نَصِيفَهُ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے تواڈے وچوں کائنات دے لوگوں اگر تواڈے وچوں کوئی احد پہاڑ دے برابر اللہ دے رستے دے اندر سونا خرچ کردا ہے، احد پہاڑ بہت لمبا چوڑا ہے، جڑے حاجی نے جنہیں حج عمرہ کیتا انہوں نے دیکھیا، نبی پاک علیہ السلام فرماتے نے تواڈے وچوں جڑا کوئی احد پہاڑ دے برابر اللہ دے رستے دے اندر سونا خرچ کردا ہے تے میرا صحابی ایک مٹھ یا ادھی مٹھ اللہ دے رستے دے اندر جوں خرچ کردا ہے، تواڈا احد بڑا پہاڑ دے برابر سونا خرچ کرنا انہاں دے مٹھ یا ادھی مٹھ دے برابر او دے ثواب نو نہیں پہنچ سکدا۔ اے اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے صحابہ نو شان دیتی ہے، عظمت دیتی ہے، کیونکہ انہاں نبی پاک علیہ السلام دا دیدار ایمان دی حالت دے اندر کیتا ہے اور انہاں دی وفات ایمان دی حالت دے اندر ہوئی ہے۔
اللہ نے اس وجہ تو اپنے نبی پاک علیہ السلام دے ساتھیاں نو اے عظمتاں، اے شاناں، اے رفتاں، اے بلندیاں عطا کیتیاں نے۔ ایک اور حدیث سنو، نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی ہے، آپ علیہ السلام فرماتے ہیں اکرموا اصحابی، اے دنیا کائنات دے لوگو میرے صحابہ دا احترام کریا جے، میرے صحابہ دا ادب کریا جے، انہاں نو برا بھلا نہ کیا جے، فَإِنَّهُمْ خِيَارُكُمْ، فرمایا دنیا کائنات دے لوگو میرے نبی دے صحابہ تواڈے نالوں بہتر نے، کیونکہ انہاں نے نبی پاک علیہ السلام دا ساتھ پایا ہے، آپ علیہ السلام نے ساتھی بنے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اکرموا اصحابی، آپ فرماتے نے میرے صحابہ دی عزت کرے آجے، ثم الذین یلونہم، فرمایا میرے صحابہ تو بعد جڑے تابعین نے جنہاں نے صحابہ نو دیکھیا انہاں دی بھی عزت کرے آجے، انہاں دا بھی احترام کرے آجے، ثم الذین یلونہم، فرمایا جڑے تبع تابعین نے جنہاں نے صحابہ نو دیکھیا انہاں تابعین کیا جاندہ ہے، اور جنہاں نے تابعین و ایمان دی حالت دی اندر دیکھیا انہوں تبع تابعین کیا جاندہ ہے۔ فرمایا میرے صحابہ دی بھی عزت کرے آجے، تبع تابعین دی بھی عزت کرے آجے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میرے صحابہ دی بھی عزت کرے آجے، اور انہوں دیکھن والے جڑے تابعین نے انہوں دی بھی عزت کرے آجے، اور جڑے تابعین نو دیکھن والے نے تبع تابعین انہوں دی بھی عزت کرے آجے۔ آپ علیہ السلام نے ارشاد فرمایا اے دنیا کائنات دے لوگوں من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اے دنیا کائنات دے لوگوں میرے صحابہ نو گالی نہ دے آجے، فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا میرے صحابہ دے نبی دے ساتھیاں نو میرے نبی دے جانساراں نو مندا بولدا ہے، فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، انہاں اتے اللہ دی بھی لعنت ہے، انہاں اتے لوگاں دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے، بلکہ پوری کائنات دے لوگاں دی لعنت ہے۔ جد محرم الحرام دا مہینہ یہ چند طلوع ہوتا ہے، چند نکلتا ہے، یہ آغاز ہوتا ہے، تو ایک سارے ملک دے اندر بلکہ جتھے جتھے بھی یہ لوگ رہندے نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ذات تانو تشریح کرتے ہیں، صحابہ نو برا بلا بولتے ہیں، جبکہ اللہ پاک نے اپنے نبی دے صحابہ نو دنیا تے چل دیا پھر دیا جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے ہیں۔ میں اور تسی کسی بندے دے بارے دے اندر جس طرح کہ میں شروع دے اندر بیان کیتا ہے، بندہ گمان کر سکتا ہے کہ فلاں بندہ بڑا نیک ہے، بڑا اچھا ہے، وہ بندہ جنتی ہے، لیکن حقیقی طور تے اسی کسی نو جنت دا سرٹیفکیٹ عطا کر سکتے نہیں کر سکتے۔ یہ اللہ نے یہ نبی دے ساتھیاں نو یہ اعزاز حاصل ہے، چل دے مکے مدینے دیا گلیاں دی اندر نے اللہ نے آسمان تو قرآن بنا کے آمینہ دے لال علیہ السلام دی ذات نازل کر دیتا ہے۔ فرمایا کہ اے میرے نبی جڑے تیرے 1.5 لاکھ صحابہ نے سارے دے سارے جنتی نے میں انہوں جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے ہیں۔ نبی پاک علیہ السلام دے ساتھی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ بہت بڑے
آپ علیہ الصلوۃ والسلام دے معتبر صحابی نے عشرہ مبشرہ بھی چنے جنہاں نو ایک موقع تے اللہ پاک دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنت کی خوشخبری سنائی ہے۔ عشرہ مبشرہ تو مراد ہے کہ 10 صحابہ جنہاں نو آپ علیہ الصلوۃ والسلام نے ایک موقع تے جنت کی خوشخبری سنائی ہے۔ انہاں 10 صحابہ وچوں حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ ہوئی ہے۔ ایک عورت مروان بن حکم دا دور ہے، ایک عورت اٹھی آندی ہے اے مروان سعید بن زید نے میری زمین قبضے دے اندر لے لئی ہے، میری زمین دبا لئی ہے۔ حضرت سعید بن زید نے مروان بن حکم نے اپنی عدالت دے اندر بلایا، پوچھیا کہ عورت اس بات کا ذکر کر رہی ہے کہ تسی میری زمین نو دبایا ہے۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کہندے نے اے مروان بن حکم، اے وقت بادشاہ، میں اس عورت دی زمین کس طرح دبا سکنا وا، اپنے قبضے دے اندر کس طرح لے سکنا وا؟ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا جیڑا بندہ کسی دی زمین تے قبضہ کرتا ہے، ایک بلش زمین تے ایک گٹھ زمین تے قبضہ کرتا ہے، قیامت والا دن ہوئے گا 7 زمیناں او دے گلے دا توق بنا دتیاں جان گیاں، 7 زمیناں نو چکے گا، وہ دے گلے دا توق بنا دیتا جائے گا۔ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان اپنے کنا دے نال سنیا، یہ کیویں ہو سکتا ہے کہ میں اس عورت دی زمین دباواں؟ مروان بن حکم نے عدالت دے اندروں بری کر دیتا، یہ عورت پھر بھی باز نہیں آئی۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کہندے نے اللہ میں سچا وا، اللہ تم مینوں عدالت دے اندروں بھی بری کر دیتا ہے، میں سچا وا، یہ عورت جھوٹھی ہے، اللہ اینوں اکھاں تو انیا کر دے، اللہ ایدی قبر بھی ایدے گھر دے اندر بنا دے۔ صحابی نے بد دعا کر دی تھی۔ اس عورت نے حضرت سعید بن زید تے بہتان لگایا کہ انہوں نے میری زمین قبضے دے اندر لئی۔ حضرت سعید بن زید بری ہو جاندے نے، یہ عورت باز نہیں ہوتی۔ حضرت سعید بن زید نے اس عورت واسطے بد دعا کر دی تھی کہ اللہ انہوں اکھائیں تو انہ کر دے اور یہ قبر بھی یہ گھر دے اندر بنا دے۔ یہ گھر دے اندر ایک گڑھا سی، اکھاں تو انی بھی ہو گئی اور اس گڑھے دے اندر گر کے ختم ہو جاتے، کسی نے جنازہ بھی نہیں پڑھیا۔ ساڑی جماعت دے بہت نامور خطیب حضرت مولانا سید سبطین شاہ نقوی سید سبطین شاہ نقوی اپنی تقریر دے اندر یہ بیان کر رہے سن، بیگم کوٹ دی انہوں دی تقریر ہے، آندے نے میرے جڑے سکے ماموں نے وہ شیعہ سن، مسلکن شیعہ سن، صحابہ نو بہت برا بڑا بول دے سن، صحابہ تے تانو تشنی کرنا، صحابہ نو برا بلا بولنا، صحابہ نو گالیاں دینا، حتیٰ کہ جدوں دا آخری وقت ہویا صحابہ دے بارے بڑے گستاخانہ الفاظ بولدا۔ میرا ماموں شاہ صاحب کہندے نے کہ جدوں مریا اس طرح مریا جی میں کتا آوازاں نکالتا ہے، جی میں کتا بھونکدا ہے، اس طرح دنیا تو میرا ماموں جو دنیا تو گیا جی میں کتا بھونکدا ہے، اس طرح وہ جان نکلی۔ حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے ساتھی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، ایک کوفی بندہ کھڑا ہویا، انہاں دے بارے شکایتاں لگائیاں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ سانو صحیح نمازاں نہیں پڑھا دے، فیصلے حق تے نہیں کرتے، مال غنیمت صحیح ساڑھے اندر تقسیم نہیں کرتے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے چند ساتھیوں نال بھیجیا، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر تحقیق کی تھی، جتھے بھی جڑی مسجد دے اندر بھی وہ ساتھی گئے، حضرت سعد بن ابی وقاص بھی نال، ہر بندہ کہہ رہے کہ جڑی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی ڈیوٹیاں نے انہوں نے اچھے طریقے دے نال سر انجام دے رہے ہیں،
ایک کوفی کھڑا ہویا آندا سعد فیصلے بھی صحیح نہیں کردے تے نماز بھی سنت دے مطابق نہیں پڑھاندے تے مال غنیمت بھی صحیح تقسیم نہیں کردے، انصاف دے نال مال غنیمت تقسیم نہیں کردے۔ صحابی رسول کہنے لگے اللہ جڑیاں میریاں ڈیوٹیاں نے میں صحیح نبھائیاں نے جھوٹ آئے جھوٹ بول رہا ہے، اللہ میں تیرے نبی دا ساتھی سچا واں، اللہ یہ جھوٹ بول رہا ہے، اللہ ریاکاری کر رہا ہے، اللہ اس بندے دی عمر بھی لمبی کر دے، اللہ اینو فقیر بنا دے، اللہ اینو ازمائشاں دے اندر مبتلا کر دے۔ صحابی رسول نے بد دعا کر دی تھی، یہ بندہ عمر بھی زیادہ ہو گئی ہے، فقیر بھی بن گیا ہے، ازمائشاں دے اندر بھی مبتلا ہو گیا ہے، اکھاں دے اندروں اینو صحیح نظر بھی نہیں آ رہا، رستے دے اندر بیٹھا ہے تے رستے دے اندر خواتین جان والیاں نو رستے دے اندر تنگ کر دے تے نال کہندا مینوں حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی بد دعا لگ گئی ہے، دنیا تو مریا ذلیل ہو کے مریا، اللہ نے ازمائشاں دے اندر بھی مبتلا کر دیتا ہے، فقیری دے اندر بھی مبتلا کر دیتا ہے، اکھاں تو انیا بھی کر دیتا ہے، اکھاں تو صحیح نظر نہیں ہوندا، اس طرح اکھاں نو اے بروٹے نو اٹھا اٹھا کے بے حیائی دی طرف جا رہے ہیں، عورتاں نو دیکھ رہے ہیں، نال کہندا مینوں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی بد دعا لگ گئی۔ اور جنہاں نے صحابہ دے ایمان دے اندر شک کیتا ہے وہ دنیا دے اندر بھی ذلیل لو رسوا ہو کے رہن گے انشاءاللہ ہون گے، اور آخرت دے اندر ایسے لوگ جہنم دے اندر جان گے۔ اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین صحابہ جیسا ایمان عطا فرمائے۔ صحابہ او صحابہ نے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے زندگی دے لمحے لمحے دے گواہ، آپ علیہ الصلوۃ والسلام دی احادیثاں دے گواہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام تے جڑا قرآن نازل ہویا اے دے گواہ، قرآن نو جمع کرن والے صحابہ اگر انہاں دے ایماناں دے اندر جڑا کوئی شک کردا ہے وہ مسلمان ہی نہیں، او دا قرآن تے ایمان نہیں۔ اللہ تعالی حضرات صحابہ جیسی زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔